ہدیہ درود و سلام عرض کرنے کے بعد رب ذوالجلال نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت، آپ دی شان، آپ دی رفعت اپنے لارے کلام کے اندر، قرآن مجید کے اندر بیان فرمائی۔ اللہ رب العزت نے سورہ فتح کے اندر آیت نمبر 8 اور 9 کے اندر اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم کی شان بیان فرمانے میں فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا، کہ بے شک اساں تانوں گھلیا ہے شاہد بنا کے، مبشر بنا کے، نذیر بنا کے، لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، تاکہ لوگوں تسی اللہ دے رسول تے ایمان لے آؤ، وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی تعظیم و توقیر کرو، وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، اور صبح و شام اللہ دی تسبیح بیان کرو۔ تو رب ذوالجلال نے اس آیت کا آغاز اپنے یار دے میلاد تو کیتا اور اپنے یار دی شانہ تو کیتا۔ فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ، اے محبوب اساں تانوں بھیجیا ہے، اساں تانوں بھیجیا ہے شاہدہ، اللہ سنہ فرماتا ہے سنے شاہد بنا کے، گواہ بنا کے۔ وہ شاہد مانا عادل و ناظر، گواہ، یہ سارے معنی شاہد دے علماء نے لکھے ہیں۔ تو اللہ سبحانہ فرماتا ہے کہ محبوب اساں تانوں شان عطا فرمائیے کہ تساں اپنی امت دے احوال نو جانن والے ہو، تسی اپنی امت دے احوال نو جانن والے ہو۔ اس طرح شاہد بنا کے بھیجیا۔ دوستانہ دی شان فرمایا وَمُبَشِّرًا، سونیا تین خوشخبری سنان والا بنا کے بھیجیا کہ حضور اپنے غلاماں نو جنت دیا خوشخبریاں سناندے رہے۔ وَنَذِيرًا، فرمایا سونیا تین ڈر سنان والا بنا کے بھیجیا۔ تو اس تو مراد مطلق ڈران والا نہیں بلکہ آن آئے نقصان تو ڈران والا، یعنی لجپال آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ نے اے شان اور عظمت بیان عطا فرمائی ہے کہ محبوب اپنے غلاماں نو دسو اے کام کرسو تے اللہ ناراض ہوسی، تھوڑا خسارہ ہے، تھوڑا گھاٹا ہے، تے جے چنگے کام کرسو تے اللہ تھوڑا تے راضی ہو جاسے۔ تو اللہ نے اپنے یار محمد کی شان اس آیت کے اندر عطا فرمائی، فرمایا سنیا تن ڈر سنان والا بنا کے بھیجیا۔ تیری شانہ اللہ نے اپنے محبوب کی اس آیت کے اندر بیان فرما کے اگے رب ذوالجلال نے فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، اے لوگو تسی اللہ دے رسول دے ایمان لے آؤ، کی کرو ایمان لے آؤ۔ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، جدو تسا مومن ہو جاؤ، سونے نبی دا کلمہ پڑھ لو، سونے نبی دے غلام بن جاؤ، لجپال آقا صلی اللہ علیہ وسلم دا صدقے دل کا تسی کلمہ پڑھ لو، تے پھر بھی کرنا ہے، فرمایا وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، کلمہ پڑھ کے صرف یہی نہیں آکھنا بس مسلمان ہو گیا، بلکہ مسلمان ہون دے نال نال تسا میرے یار دا ادب و احترام بھی کرنا ہے، میرے یار دا ادب و احترام بھی، بولو ادب و احترام بھی
بعد اللہ نے فرمایا کہ ہن تسبیح بیان کرو صبح و شام. تو رب الجلال نے اس آیت کی ترتیب کے حوالے نال سمجھا دیتا کہ لوگوں مسلمان ہونے واسطے میرے یار دی شاناں نوں مننا ضروری ہے. میرے یار دی شاناں نوں مننا ضروری ہے. اور جب تساں شاناں من لو تو پھر ایمان والے ہو جاؤ, سونے نبی دا کلمہ پڑھ لو, اللہ تے ایمان لے آؤ. تو اس ویلے پھر تساں کی کرنا ہے؟ اللہ سونا فرماتا ہے کہ جب تساں مومن ہو جاؤ, ایمان والے ہو جاؤ, تو اس ویلے تساں میرے یار دا ادب کرنا ہے. میرے یار دا کی کرنا ہے؟ ادب کرنا ہے, تعظیم کرنی ہے, توقیر کرنی ہے. فرمایا اس تو بعد پھر اگلا کام یہ ہے کہ میری عبادت کرنی ہے. دوستانہ دی احتشام, اللہ نے دسیا ہے کہ ایمان اس ویلے تک بندے نو نصیب نہیں ہوتا جدو یار دی شاناں نو نہ منے, اور عبادت اس ویلے تک قبول نہیں ہوتی جدو تک میرے یار دا ادب نہ کرے. لہذا عبادت بھی تاں قبول ہوتی ہے کہ بندہ سنے نبی دے عزت و احترام کرتا رہے, اور بندے کا ایمان بھی تاں مقبول ہوتا ہے کہ بندہ سنے نبی دی عظمتاں تے شاناں دا اقرار کرتا. پھر بندے کا ایمان بھی مکمل ہوتا ہے. تو پتہ چلیا حضور دی تعظیم, حضور دی توقیر, حضور دی عزت کرنا یہ بہت ضروری ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے یہ آیات مقدسہ اپنے صحابہ کو پڑھ کے سنائیاں, تو صحابہ نے پھر یاد رکھیاں تو کس طرح رکھیاں. افضل البشر بعد الانبیاء سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ, آپ حضور دا احترام کس انداز نال کرتے ہیں کیونکہ پتہ سی کہ رب نے یار دا احترام ساڈے اوتے لازمی قرار دیتا ہے. تو لہذا کس انداز نال احترام کرتے ہیں؟ بخاری شریف کے اندر حدیث پاک ہے سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ, آپ نماز دا وقت ہے تے سرکار دو قبیلیاں دے درمیان صلح کران گئے نے. جدو نماز دا وقت ہو گیا تو صحابہ نے سوچیا اذان بھی ہو گئی ہے, حضرت بلال نے اذان بھی پڑھ دیتی ہے, تو ہن امام کینوں بنایا جاوے. جدو نظر ماری تے چہرہ صدیق تے نظر پئی, سبحان اللہ, تے سوچیا آپ سونے یار دا زیادہ قریبی ابوبکر صدیق ہے, لہذا انہاں نوں اگے کھلا رہی. جدو ابوبکر صدیق نے عرض کی گئی, سونے ابوبکر صدیق نماز پڑھانی شروع کر دیتی. دوران نماز لجپال آقا تشریف لے کے آئے. جدو حضور پیچھے آئے تو پھر مسجد نبی دی صفحہ بہت زیادہ ہو, کیونکہ کوئی مسلمان بھی اس میں بے نمازی, بولو یار, کوئی بھی مسلمان بے نمازی نہیں سی. لہذا اس ویلے پھر مسجد نبی تو بھری ہوتی ہے. حضرات گرامی, جدو لجپال آقا صلی اللہ علیہ وسلم پچھلی صف کے اندر آئے تے پچھلی صف والوں نے تصفیق کی, یعنی ہاتھ اٹھے اٹھے ہاتھ اٹھے ہاتھ ماریا, اس کو تصفیق کہا جاتا ہے. جدو اس طرح ہاتھ ماریا تے صف والے اگلی والے کو پتہ چلیا کہ سونے نبی آ گئے تھے. سبحان اللہ. انہاں نے جگہ خالی کی, حضور اگلی صف اندر, پھر انہاں تصفیق کی, سرکار اگلی صف اندر, پھر اگلی صف اندر. اسی طرح حضور چلتے چلتے اس جماعت دی پہلی صف اندر آ گئے. جب حضور پہلی صف اندر آئے نے, پھر پہلی صف والے نے تصفیق کی تھی. سیدنا ابوبکر صدیق کو پتہ چل گیا وہ پیچھے حضور آ گئے. پیچھے کون آ گئے نے؟ کچھ بولو, کون آ گئے نے؟ حضور آ گئے نے. جب انہیں پتہ چلیا نا کہ سیدنا ابوبکر صدیق نے مصلی چھڑیا تے پیچھے ہونے شروع ہو گئے. سبحان اللہ, سبحان اللہ, پیچھے آنا شروع ہو گئے. سرکار نے فرمایا ابوبکر نماز پڑھا, لیکن حضرت ابوبکر صدیق پیچھے ہٹتے آ رہے ہیں. نجبال آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے اگے بعد کے حضور نے نماز پڑھائی, نماز ہوگی مکمل. سونا نبی اپنے صحابہ منہ کر کے بیٹھ گیا. سبحان اللہ, اللہ اکبر. حضرت گرامی نجبال آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا یا ابا بکر ما
صدیق جدو میں آکیا سی نماز پڑھاتا رہو تو پیچھے کیوں ہٹ آیا ہے پیچھے کیوں آ گیا ہے نبی نے اے نہیں فرمایا تسا نماز پڑھ دے گیا ہو پیچھو میں آیا تو ساڑھا خیال میرے اللہ ہے نماز کرٹ گئی نانا حدیث کے اندر کوئی ایسا لفظ نہیں ملتا آبا جی وقار نبی پاک سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا ابا بکر ما منعکا ان تثبت اذ امرتک اے ابو بکر میں جو حکم دیتا سی نماز پڑھا تو پیچھے کیوں ہٹ آیا ہے اس ویلے حضرت ابو بکر صدیق عاشقاں دے امام بولے نے ہاتھ جوڑ گرد کرتے نے لجبالا ما کان لبن ابی قحافہ ان یصلی بین یدی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا بے شک تسا حکم دیتا سی پر سونیا ابو قحافہ دے بیٹے دی کے جرت ہے تواڈے اگے کھلو کے نماز پڑھاوے حضرت گرامی اس طرح سیدنا ابو بکر صدیق نے سونے نبی دا ادب کیتا ہے سونے نبی دا احترام کیتا ہے دوران نماز احترام کیتا ہے دوستو پتہ چلیا نماز اندر حضور دا خیال آوے نماز ٹوٹدی نہیں بلکہ اور زیادہ پکی ہوندی ہے کیونکہ جس نماز اندر یار دا خیال نہیں وہ نماز کیسی کلندر لاہوری بولے آپ فرماتے نے مجھے کام کیا تھا رکوع سے مجھے کیا خبر تھی سجود کی بس تیرے نقش پا کی تلاش تھی جو جھکا رہا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں سیدنا ابو بکر صدیق نے سونے نبی دا ادب و احترام نماز اندر کر کے دسیا او لوگو عبادت بھی کو رب دی بارگاہ دے اندر مقبول ہے جڑی سونے نبی دے احترام دے اندر ہو کے کیتی جاوے جڑا حضور دی احترام اندر کیتی جاوے ابا بیٹی وقار لجپال نبی آمینہ دے لال نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا احترام صحابہ نے کیتا اور یاد رکھو اللہ نے فرمایا وَتُوَقِّرُوهُ یہ خطاب صحابہ نو ہو رہا سی کیونکہ اس ویلے صحابہ حضور کو موجود سن جنہاں نو سونا اللہ دستا پہ آئے میرے یار دا ادب کیتا کرو سجنوں جڑا حضور دا ادب نہ کرے اعمال ضائع ہو جاندے نے اور دوستو جنہاں سونے نبی دے سامنے بیٹھ کے حضور دے چہرے دا بھی دیدار کیتا ہے لجپال آقا صلی اللہ علیہ وسلم نو ویکھ کے سونے نبی دا کلمہ پڑھیا ہے حضرت گرامی انہاں نو اے خطاب ہے دوستاں نے نیت شام پھر دسو دے صحیح جنہاں حضور دے سامنے کلمہ پڑھیا ہے انہاں نو ایڈا حکم دیتا جا رہا ہے دمدا تے دسو پھر سانو دے بدر دے اولا حضور دا ادب کرنا چاہیے احترام کرنا چاہیے کیونکہ لجپال آقا صلی اللہ علیہ وسلم دے احترام اندر رہ کے جڑی رب دی تسبیح بیان کیتی جاوے رب دی نماز پڑھی جاوے کوئی بھی نیک کم کیتا جاوے اس ویلے اللہ قبول کر لیندا ہے کیونکہ میرے یار دا ادب کرن والا بندہ ہے میرے یار دا ادب کرن والا ہے تے اللہ پھر کی کردا ہے قبول فرما لیندا ہے اپنے سونے نبی دے صدقے دوستو اس واسطے کوئی بھی کام کرنا ہوئے کوئی بھی کام نیک کرنا ہوئے تو پھر حضور دا ادب ملحوظ خاطر رکھنا چاہیے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی تعظیم و توقیر ذہن اندر ہونی چاہیے اس چیز تے ایمان ہونا چاہیے جدا کلمہ پڑھیے ہوتے جیا اور بولو اور کوئی نہیں کیونکہ حضور دا کلمہ جو پڑھ لیا ہے بابا دی وقار لجپال آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں سونے نبی صلی اللہ علیہ وسلم
نصرانی تے اس نے آ کے اسلام قبول کیتا سرکار نے وہی دلا دیتا وہی لکھدا رہیا تے کچھ عرصے بعد وہ مرتد ہو گیا تے آکھن لگا کہ نعوذ باللہ جو کچھ میں لکھ کے حضور نے دیتا ہے وہ انہاں نوں پتہ اور انہاں نے کسے شے دا پتہ کوئی نہیں یہ لفظ بولن لگ پیا حضرات گرامی جدوں مرتد ہویا نا تے پھر جڑا حضور دا گستاخ ہوے او دا انجام اللہ بڑا بھڑا کردا ہے تے یاد رکھیا جڑا حضور دا ادب نہیں نہ کردا اللہ دا انجام بڑا بھڑا کردا ہے بابے دی وقار پھر جناب والا ہویا کی کہ جدوں او نصرانی فوت ہویا سی او مرتد فوت ہون تو بعد اونوں سارے دفناندے نے لیکن مٹی اونوں قبول نہیں کردی شامی دفنا کے آتے تو صبح پھر بعد باہر مٹی نے چاہ کے سٹیا ہوندا ہے حدیث پاک دے الفاظ نے لفظات الارض مٹی نے چاہ کے باہر سٹ دیتا حضرات گرامی پھر جناب والا دوسرے دن تیسرے دن تین دن دفناندے رہے لیکن مٹی نے قبول نہیں کیتا کیوں کہ سرکار دا گستاخ سی مٹی نے بھی اس کو قبول نہیں کیتا سجنوں جس سرکار دا گستاخ ہو کے او دے نال خدا بھی ناراض ہو جاتا ہے کائنات دی عرش ناراض ہو جاتی ہے کہ سرکار نال پیار کرنے والا ہوئے سب کچھ بندے نال راضی ہو جاتا ہے حضور دا احترام کرنے والا ہوئے تو پھر اللہ بھی راضی تے اللہ دے پیارے بھی راضی تے ہر شے کائنات دی راضی ہے کیونکہ جنہ حضور دا ادب کر لیا ہے اللہ انہاں تے خوش ہو جاتا ہے اللہ انہاں تے راضی ہو جاتا ہے حضرات گرامی اللہ نے اپنے یار دا ادب کس انداز نال سکھایا آؤ ذرا توجہ کرو اللہ دا قرآن سن اللہ فرماتا ہے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون اللہ سبحانہ فرماتا ہے اے ایمان والےو یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم اے ایمان والےو میرے نبی دی آواز تو اونچی آواز نہ کریا جے جدوں ایک دوسرے نال بولدے ہو جس طرح آپس اندر گفتگو کرتے ہو چلا کے بولدے ہو بابے دی وقار سونے اللہ نے دسیا انج میرے یار نال نہیں بولدا یا اللہ کی گل ہے اساں ایک دوسرے نال تے گلاں کردے ہاں لیکن مرضی نال کر لیندے ہاں تیرے یار نال اچھی گل کیوں نہیں کرنی رب دسدا ہے بندیو تساں حضور دا کلمہ پڑھیا ہے لہذا سمجھ لو جے اسی ہو سونا اللہ فرماتا ہے شاید کے اندر ان تحبط اعمالکم وانتم لا تشعرون سونا اللہ فرماتا ہے کہ تسا یار دی آواز تو اچھی آواز کر لے تسا میرے نبی دی آواز تو اچھی آواز کر لے سونا اللہ دستا ہے پھر تھوڑے اعمال ضائع ہو جان گے تانوں خبر تک نہیں ہوے گی وہ مسلمانوں پتہ چلیا کہ یاد وہ احترام نہ ہوئے پھر رب اعمال ہوئے ہوئے بھی ضائع کر دیتا دے کہ جناب والا حضور دا ادب و احترام ہوئے پھر بندہ عمل کرے رب اپنی بارگاہ کے اندر قبول فرما لیتا ہے اجمال آقا صلی اللہ علیہ وسلم دا ادب و احترام کرنے والا بندہ جدوں عبادت کرتا ہے تے رب قبول کرتا ہے لیکن جیڑا سرکار دا ادب نہیں کرتا دیکھو نا صحابہ نو اللہ فرما رہے ہیں کہ میرے یار نہ تساں گلاں تے کردے ہو نا لہذا ہی نہیں کرو بھائی نہ اونچی آواز بھی نہیں کرنی جدوں بولنا ہے آپس کے اندر اونچی آواز بھی توجہ تھوڑی میرے ال فرماؤ نا سے پاس بڑا میں دے یار میں تھوڑے نال گل کر رہا تے گل بھی سونے نبی دی کر رہے اپنی کوئی نہ کردا پیا تے اتنا کوڑے کرو تے اونچی بولو سبحان اللہ مہربانی کیتی کرو جڑا جھٹا ہو تھوڑا ذوق نہ بیٹھے کرو محبت نہ بیٹھے کرو تاکہ پتہ لگے وہ تساں سرکار دا ذکر سنن واسطے آئے بیٹھے ایک بار ایک اج کے منہ کھول کے آپ کو سبحان اللہ اور اونچی فرماؤ سبحان اللہ اب آپ دی وقار لجپال آقا صلی اللہ علیہ وسلم دے اوپر جدوں اے
ثابت بن قیس انہاں دا نام ہے حضرت گرامی جدو آیت سنی نا راستے دے اندر سن کہ جا رہے سن تے جانیا نا یہ آیت سنی تے اوتھے ہی بہ گئے کیونکہ وہ ڈورے سن تھوڑا جہا گھٹ سنتے سن تے سوچیا میری آواز حضور تو اچھی ہوتی ہے کہ میں نہ بے ادبی کر دیتی ہوئے رب نے آیت میرے خلاف نہ نازل کیتی ہوئے اپنے ذہن اندر خیال آ گیا جدو خیال آیا نا تو اس ویلے اوتھے بہ کے رون لگ پے حضرت عاصم حضور دے صحابی نے نیڑے گئے پوچھیا روندا کیوں ہے انہاں دسیا جی آیت نازل ہوئی ہے میں سنی ہے لہذا میں بڑی اٹھا رہا پر پتہ نہیں میرے اعمال تے نہیں ضائع ہو گئے اللہ اکبر حضرت ثابت بن قیس تو اٹھے گھر چلے گئے حضرت عاصم حضور دی بارگاہ کے اندر چلے گئے کیونکہ صحابہ ہر ویلے حضور دے دیدار دے مشتاق رہندے سن سبحان اللہ کہ کیڑا وقت آوے گا سونے نبی دا چہرہ سامنے ہوے گا مسلمانوں حضرت ثابت بن قیس گھر گئے نے گھر جا کے اندر دروازے نو کنڈی لا لئیے کمرے دے اندر اپنے آپ نو قید کر لیا ہے انج نہ ہوے کہ میرے اعمال نے ضائع ہو گئے حضرت گرامی کمرے دے اندر اپنے آپ نو قید کر کے سونے اللہ کو معافیاں منگدے پے یا اللہ آج میری آواز تیرے یاد تو اچھی ہوئی ہے یا اللہ مہربانی فرما مینوں معافیاں دے جا حضرت گرامی حضرت ثابت بن قیس نے اپنے آپ نو قید کیتا ہوا ہے اودوں جناب والا سونے نبی نے ویکھیا ہے صحابہ دا مجمع حضور نے فرمایا او صحابہ دسو تے صحیح میرا یار ثابت بن قیس کتے میرا یار ثابت بن قیس کتے او لوگو اج ساڈا پیر ساڈا نام لے لوے اساں خوشی نال بھولے سماندے نہیں آ کہ ساڈے پیر نے اپنی زبان وچوں ساڈا نام لیا ہے او دسو تے صحیح جنہاں دا نام عام پیر دی زبان تے نہیں ہے بلکہ نبیاں دے امام دی زبان تے اللہ کی شان عطا فرمائے ہوگی بندے دی خواہش ہوندی ہے پیر صاحب میرا نام لین حضرت گرامی خواہشاں چلیاں آنیاں نے بابے دی وقار کیونکہ محبت دا تقاضا ہے پیر میر علی شاہ سرکار جدوں آپ سیال شریف دی دھرتی تے اپنے پیر دے پیچھے تشریف فرما سن توجہ کرنا تشریف فرما سن پیر میر علی شاہ بیٹھے نے خواجہ شمس الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ آپ دے کوڑے ایک سید زادے آئے اجازت منگی انہاں دا نام لے کے فرمایا وہ چلی اٹھتے سر سید زادے نام لے کے فرمایا تسی بھی اجازت گھر جا سکتے ہو پیر میر علی شاہ پیچھے عشق دی مستی لے کے بیٹھے نے تے دل وچ خیال آیا جویں انہاں دا نام پیر دی زبان تے آیا ہے اج کدی مینوں بھی نام لے کے تے فرمانا تے بڑی چس آ جاوے کیونکہ عشق ہوے تے پتہ چلدا ہے محبت کی آتی ہے بابے دی وقار پیر میر علی شاہ نے دل دے اندر سوچیا ہے سیال شریف دے لاڑے نو پتہ چل گیا ہے کہ میرا مرید کی سوچدا پیا ہے فوراً فرمایا کدی تے وقت اسی ساڈا میر علی شاہ دی گھر چلا جاسے اللہ اکبر حضرت گرامی یہ ہے محبت دے انداز بابے دی وقار پیر میر علی شاہ اپنے پیر دی زبان تے اپنا نام لے آن واسطے ترسے نے پر قربان جاواں صحابہ دی شان تو جنہاں دا نام سرکار اپنی زبان مبارک چو لیتے نے اللہ اکبر سرکار نے فرمایا او لوگوں میرا غلام ثابت بن قیس کتے حضرت عاصم کھڑے ہوئے سونیاں او دے گھر نے پریشان نے روندے پے نے اللہ اکبر دودھ تے دئی ارے کوئی رڑکے تے عاشق بھا رڑکے تے تن چٹورا تے من بدھاڑی تے آہی نال ہلے دے
جدو سرکار نے فرمایا نا بچہ انہوں بلا کے لے آؤ جدو گئے تے ویکھیا حضرت ثابت بن قیس اپنے آپ کو کمرے دے اندر بند کیتا تے روندے پے نے جنہ دلاں وچ عشق سمانا رونا کم انہاں دا ملدے روندے وچھڑے تے روندے روندے ٹردے راہ دا حضرت گرامی پریشان حال رو رہے نے کہ سرکار دے غلام جو پہنچے نہ دے آکھیا ثابت آ اللہ دے یار بلا رہے ہیں سبحان اللہ حضور بلا رہے ہیں اس ویلے حضرت ثابت بن قیس روندے روندے حضور دی بارگاہ آتا ہے پھر میرے نبی دا گھر تے ہوندا ہے جتھے کوئی روندا ہوے تو سرکار دے ساتھ واپس کر سبحان اللہ کیونکہ اللہ نے نبی ایسا عطا فرمایا سونا اللہ فرماتا ہے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم اللہ سونا فرماتا ہے تو نبی ہو جی عطا فرمایا جنہاں تو ہر مشکل وچ ویکھ ہی نہیں سکدا سجنوں جدو غلام روندا ہویا آیا تے پھر میرے پاک نبی سرکار نے ویکھیا اللہ اکبر لجپالا کا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ثابت کی گل ہے سنیا میں اونچا بولتا سا میں سمجھا ہے تو میرے بارے نازل ہوئی ہے میرے اعمال ضائع ہو گئے نے میرے نبی نے فرمایا توجہ ایک میرا نبی اپنے عاشقاں نو بھی جانتا ہے اپنے عاشقاں دے اعمالاں نو بھی جانتا ہے لجپالا کا نے فرمایا ثابت مطمئن ہو جا تیرے اعمال سنے اللہ نے ضائع نہیں کیتے تیرے اعمال ضائع نہیں ہوئے سرکار نے پھر 3 انعام عطا فرمائے وہ جو ہے کتنے انعام 3 انعام عطا فرمائے سرکار نے فرمایا اما ترضا ان تعیش حمیدا و تقتل شہیدا و تدخل الجنہ سرکار نے پہلا انعام عطا فرمایا فرمایا ثابت تو رویا بڑا ہے تو دکھی بڑا ہے آج انعام لے جا سنیا کی انعام ہے ہر بندہ اپنی طاقت کے مطابق انعام دیتا ہے پر مدینے دا تاجدار ہوئے انعام بھی اچھے اچھے انعام بھی اچھے اچھے عطا فرماتا ہے لجپال آقا نے فرمایا اما ترضا ان تعیش حمیدا اے ثابت کیا تو نہیں چاہتا کہ اللہ تینو عزت والی زندگی عطا فرمائے حضور نے دسیا اللہ تعالی زندگی بھی دے گا تے عزت والی دے گا پھر دوسرا انعام کی عطا فرمایا فرمایا ان تقتل شہیدا تو اس دنیا تو جاوے گا عام موت نہیں مرے گا میرا اللہ تن شہادت رتبہ عطا فرمائے گا اجے شہید نہیں ہوئے حضور پہلے دستے پہلے اور فرمایا اے ثابت سن لے تیجا انعام ہے قیامت والا دن ہوے گا وتدخل الجنہ اللہ تینو اپنی سونی نعمت جنت عطا فرمائے گا حضور نے اوتے بیٹھ کے ساریاں گلاں دس چھڑیاں تاں تے کہنے قربان میں ان کی بخشش پر مقصد بھی زبان پر آیا نہیں قربان میں ان کی بخشش پر مقصد بھی زبان پر آیا نہیں بن مانگے دیا اور اتنا دیا دامن میں ہمارے سمایا نہیں آواز کرم دیتا ہی رہا تھک ہار گئے لینے والے منگتوں کی ہمیشہ لاج رکھی محروم کبھی لوٹایا نہیں حضرت گرامی لجپال آقا صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا پھر کائنات والے نے ویکھیا کہ لوکی حضرت ثابت دی بڑی عزت کرتے سن بڑا احترام کرتے سن پھر جناب والا آپ دی شہادت ہوئی تے پھر اللہ نے جنت بھی عطا تے یار دے صحابہ تو کرنی ہے احباب دی وقار توجہ کرو میں عرض کر رہا حضور دا ادب احترام کرنے والا رب دی بارگاہ دے اندر بندہ مقبول ہوندا ہے اللہ اس کو پسند کرتا ہے ہر بندہ توجہ کرے میرے نبی تشریف فرما نے
چچا حضرت عباس، سبحان اللہ، حضور دے چچا جان نے حضرت عباس سرکار دی بارگاہ دے اندر بیٹھے ہیں۔ ایک دن سونے نبی نے فرمایا عباس دس تے صحیح تو بڑا ہے کہ میں بڑا؟ ہے چاچا، لیکن حضور فرما رہے ہیں عباس دس تے صحیح تو بڑا ہے کہ ذرا فرماؤ نا سبحان اللہ، کیڑی کوڑ نہ کیتی کرو سبحان اللہ چھڑیا کرو، گل پوچھی جاوے تے بول لیا کرو، محبت والے لوگ ہو بابے دی وقار، کیونکہ جڑا بندہ بولن والا ہے نا اللہ رسول دا ذکر کرن والا ہے وہ بڑا اللہ نوں چنگا لگدا ہے۔ اس واسطے تے آ کے زباناں تے مہر نہ لایا کرو، ذرا جیریا بولا کرو سبحان اللہ۔ اے تساں باہر باندھے ہو تساں بھی ماشاءاللہ حضور دے غلام ہو، اے نہیں بجے اندر آ گئے ہو غلام نے، بس تساں تھوڑا چاہیے لیٹ آندے ہو یا پھر تہاڈا کوئی مجبوری ہے تساں باہر باندھے ہو، لیکن جتھے بھی پہو دل کار والے ہوئے تے ہاتھ کار والے ہوئے تے دل یاد والے ہوئے، اپنے سونے نبی صلی اللہ علیہ وسلم دا ذکر اور یاد ذہن اندر ہونی چاہیے، دل اندر ہونی چاہیے۔ بابے دی وقار سونے نبی صلی اللہ علیہ وسلم نے سوال کیتا، بابے دی وقار سونے نبی نے فرمایا اے عباس تسی میرے چچا ہو، دسو تے صحیح تسی بڑے ہو یا میں بڑا ہاں؟ ایک حضرت عباس حالانکہ حضور دے چچا نے ہاتھ جوڑ کے عرض کرتے نے سونیا عمر تے میری ڈھیر ہے پر وڈا اللہ نے تھانوں بنایا ہے۔ اللہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک لبیک یا رسول اللہ۔ بابے دی وقار لجپال آقا صلی اللہ علیہ وسلم نے سوال کیتا ہے، سرکار نے پوچھا کہ عمر دا ہے نا تیری عمر زیادہ ہے میری، لیکن دیکھو ادب رسول کتنا ہے، سبحان اللہ، حضور دا ادب کتنا ہے۔ اللہ اکبر بول کے ایو کہندے نے سونیا عمر تے میری زیادہ ہے پر وڈے تسی ہو، بلکہ انجا کلمہ صحابہ ایو کہندے سن سونیا ڈٹھے ورگ قرآن دے پھول سارے تیری شان جیا نہیں کوئی ہور ڈٹھا، تیری شان دا کرے مقابلہ جو انہوں عاشق اصلی چور ڈٹھا، کوئی بشر رکھے کوئی نور رکھے اسے گل کا پیدا شور ڈٹھا، اللہ والیا گل مکا چھوڑی وہ تسا ہور ڈٹھا ایسا ہور ڈٹھا۔ اتے اپنے اپنے منن دی گل ہوندی ہے، اپنے اپنے نصیباں دی گل ہوندی ہے، پر سنیو اپنے وقتاں تے ناز کیتا کرو، اساں حضور دا بھی احترام کردے ہاں تے جدا جدا حضور احترام کرواندے نے انہاں دا بھی احترام کردے ہاں۔ حضرت گرامی کدو شریف میرے نبی نو پسند نے، حضرت انس فرماندے نے میں حضور دے نال تے کھانا کھا رہا، فرماندے نے گوشت تے کدو پکے ہوئے نے پر سونے نبی کدوਆਂ دے ڈکرے چا چا کے کھاندے پے نے، مینوں پتہ لگ گیا حضور نو کدو بڑے پسند نے۔ اساں تے سنی حضور دی ہر نسبت دا حیا کرن والے ہاں، اساں کدو نو چھڑا کدو نہیں آتے، اساں کدو نو بھی بول کے کہنے ہاں کہ کدو شریف، کیوں کہ میرے نبی نو پسند نے تائے تائے احترام کر دیا۔ حضرت گرامی اساں تے جڑی حضور نو سب دی پسند ہے او دا بھی احترام کرن والے ہاں، کیونکہ ساڈے نبی نو پسند سی، ساڈے نبی نو پسند سی۔ بابے دی وقار لجپال آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو جیڑا حضور دا ادب کرن والا ہے، حضور دا احترام کرن والا ہے، سرکار دے نال سچا سچا پیار کرن والا ہے، میرا اللہ اس نو عظمتاں تے شاناں بھی عطا فرماندا ہے، سبحان اللہ، عظمتاں تے شاناں بھی عطا فرماندا ہے۔ حضرات گرامی جنہاں حضور دا احترام کیتا ہے اللہ انہاں نو شاناں عطا فرمائیاں نے۔ بابے دی وقار ذرا ویکھ لو اس جہان دے اندر پیر میر دی شان حضور دے احترام کیتا، سرکار دی عزت دی حفاظت کیتی ہے، رب نے اتنی شان بڑھائی ہے، آج بندہ ہر بندہ جاندا ہے پیر
दाता दाता करते पैने हक बाहु सरकार ने सोने नबी दा जिक्र कीता ते सोने नबी दे जिक्र दे मुताबिक नाल अल्लाह अल्लाह दियां सदावां बुलंद कीतियां अज हर बंदा जानदा शान सुल्तान बाहु की है वीर सियाल लजपाल ने सोने रब दा भी जिक्र कीता सोने नबी दा भी जिक्र कीता अल्लाह ने उन्हां नूं भी रंग लाए हुए ने बाबे दी वकार पाक बदर शरीफ चले जाओ हजरत गिरामी खाजा बाबा फरीदुद्दीन गंज शकर ने भी सोने रब दा जिक्र कीता सोने नबी दा अदब कीता है रब उन्हां नूं भी रंग लाए हुए ने ते सानू भी इहो पैगाम दसदे दिंदे पैने लोगो शाना हंदे नहीं मिलदियां शाना तां मिलदियां ने बंदा इबादत खुदा दी करे अजब मुस्तफा ना करे इहो दसदे के कहने के कोई हयाती नाम यार होना चाहिदा कोई हयाती नाम यार होना चाहिदा अल्लाह दे हबीब नाल यार होना चाहिदा अल्लाह दे हबीब नाल प्यार होना चाहिदा अल्लाह दे हबीब नाल प्यार होना चाहिदा सुभानो बलग दा शहर है ओदे अंदर एक ताजर रहंदा है जिक्र जमील अंदर भी लिखिया और किताबां अंदर भी एक गल लिखी है ओथे एक ताजर है ते ताजर बड़ी मोहब्बत वाला ओदे कोल साजो सामान भी काफी सी लेकिन वड्डी गल ए वे ओदे कोल सोने नबी दियां जुल्फां दे दिन वाल मौजूद सन सुभान अल्लाह दियां जुल्फां दे वाल मौजूद ने कितने बोलो कितने दिन वाल मौजूद ने ते ताजर फौत हो गया जदों फौत होया ना ते बच्चे दो सन ओदे ते उन्होंने आपस के अंदर जायदाद तकसीम करनी शुरू कर दी थी जब जायदाद तकसीम हो रही है ना ते सारी जायदाद तो बाद हो गई हुन बारी आ गई सरकार दियां जुल्फां दे अल्लाह अकबर मेरे नबी दियां जुल्फां दी शान कमाल पढ़िए जदों दुरूद ते जुल्फां झूम दिया सुभान अल्लाह पढ़िए जदों पीछे जिया एक गल उठी रही जो कुरान पाक जो वाल निकलदे ने आदे ने सरकार दे वाल ने मैं क्या नहीं सामने रख के पढ़ दुरूद जे झूमण लग जावे ते सोने नबी दा है ते ना झूमे ते फिर किसी और दा सरकार दा नहीं क्योंकि सरकार दियां जुल्फां दा ए मकाम है जदों दुरूद पढ़या जावे जुल्फां झूमदियां ने पढ़िए जदों दुरूद ते जुल्फां झूमदियां पढ़िए जदों दुरूद ते जुल्फां झूमदियां वेखे जब खिसाल ने तेरियां जुल्फां दे कहती हुस्न जमाल ने तेरियां जुल्फां दे बाबे दी वकार जदों जुल्फां तकसीम करन दी बारी आई हजरत गिरामी एक भाई ने लिया एक वाल दूजे भाई लिया लेकिन जुल्फ दा तीजा वाल सी ओ बड़ा भाई कटन लगा ओ निक्के तो निक्का तड़प गया कहंदा भाई जान हुजूर दियां जुल्फां ने इन्हां दा एहतराम साडे उत्ते जरूरी है साडे उत्ते जरूरी है ज्यादा कट्टो नहीं बाबे दी वकार उस भाई ने बड़े ने आख्या जे एडे ही एहतराम है इंज करके तू ले ले सारी जायदाद मन दे चा वो छोटा बड़े बख्तां वाला सी बड़े मुकद्दरां वाला सी सरकार दा सच्चा ते सुच्चा आशिक सी कहने लगा भाई जान तुसां ले लो सारी जायदाद पर हुजूर दियां जुल्फां दे वाल मैनू दे छड्डो मैं कोल रखांगा हजरत गिरामी फिर वक्त गुजरिया ओ जनाबे वाला बड़ा भाई ओदा माल घटदा गया वक्त गुजरदा गया हजरत गिरामी फिर होया कि ओ छोटा भाई जेड़ा सरकार दे जनाबे वाला तरीके ते चलण वाला सुबह उठ के नमाज पढ़दा है सोने नबी दियां जुल्फां दे सामने बाबा जी खलो जांदा है ते खलो के अखां बंद करके सोने नबी ते दुरूद भी पढ़दा है नाले सलाम भी पढ़दा है दुरूद सलाम पढ़दा है मजदूरी ते चला जाता है रब दे हुजूर दियां जुल्फां दे अदब दी वजह तो उस
مال دے اندر فراوانی آ گئی، مال زیادہ ہو گیا کیونکہ حضور دیاں زلفاں دا ادب کرن والا ہے، حضور دیاں زلفاں دا احترام کرن والا ہے، مال زیادہ ہوندا گیا۔ حضرت گرامی پھر مرنا تے ہر بندے ہوندا ہے، سن اللہ فرماندا کل نفس ذائقۃ الموت، شان عطا فرمایا۔ پھر جدو وہ بندہ فوت ہو گیا جڑا حضور دیاں زلفاں دا ادب کرن والا ہے، جدو فوت ہویا ہے، فوت ہون تو بعد اس علاقے دے اللہ دے ولی نو ایک خواب دے اندر گل سنائی گئی، آکھیا گیا ہے کرو کہ ساری بستی اندر اعلان کر دیو کہ اے حضور دیاں زلفاں دا ادب کرن والا ہے، لہذا دی قبر دا بھی احترام کرو۔ جیڑا بندہ جیڑی اپنی مشکل لے کے جیڑی منت لے کے ایدی قبر تے آوے گا، اللہ ساریاں مشکلاں آسان فرما دے گا، اللہ ساریاں مشکلاں آسان فرما دے گا۔ مسلمانوں حضور دیاں زلفاں دا ادب کرن والا رب شان کیٹی دیندا پیا ہے، ہوا دی وقار پھر سارے علاقے اندر ایک گل مشہور ہو گئی کہ اے جڑا قبر والا ہے اے دے قبر تو منتاں پوریاں ہونیاں نے، بندیاں دیاں مشکلاں آسان ہونیاں نے، کیونکہ اس نے دنیا اندر رہ کے سونے نبی دیاں زلفاں دا ادب کیتا ہے، نبی دیاں زلفاں دا احترام کیتا ہے۔ او مسلمانوں توجہ کرنا، پھر جناب والا ایک کتاباں دے اندر لکھیا ہوا ہے، پھر ہویا کیے جدوں وقت گزردا گیا رب نے اس حضور دیاں زلفاں دے ادب کرن والے دا احترام لوکاں کو کتنا کرایا ہے، ہویا کیے ساریاں نوں پتہ چل گیا کہ اے جڑا صاحب قبر ہے ایدی بڑی تعظیم و توقیر ہے، اے دا ادب بڑا کرنا ہے کیونکہ سونے نبی دیاں زلفاں دا ادب کردا رہیا ہے۔ حضرت گرامی اس بستی دے اندر جتھے اس بندے دی قبر سی، اس بستی دے اندر جڑا بندہ بھی باو سواری تے آندا بستی دی ایریے دے اندر جدو پہنچدا سی اپنی سواری تو ادبن لے جاندا سی، کیونکہ پھر سونے نبی دیاں زلفاں دا ادب کرن والا سنا پیا ہے، اس طرح احترام کرایا۔ مسلمانوں جڑا بندہ حضور دا ادب کرن والا ہے، سرکار دی زلفاں دا احترام کرن والا ہے، اللہ نے ایڈیاں شاناں عطا فرمایا۔ اس واسطے درس حدیث محفل دا اج اس بات دا درس ہے بطور لنگر لے کے جاؤ، جدوں بھی سونے نبی دی گل آوے ادب و احترام کرنا ہے، حضور دا نام آوے ادب نال مٹھے چم کے اکھاں تے لانے نے، سونے نبی دا نام لیا جاوے نال درود بھی پڑھنا ہے، جدوں درود پڑھاں گے ادب و احترام کراں گے پھر سونا خدا بھی راضی ہوگا، سونا مصطفیٰ بھی راضی ہوگا۔ اللہ اکبر۔ اس واسطے سجنوں زندگی کا وتیرہ بنا لو، عبادت خدا دی کرنی ہے دی ادب سونے مصطفیٰ، سبحان اللہ۔ جدو ادب والے ہو جاواں گے سانو ادب نصیب ہو جاوے گا۔ الدین کلہ ادب، سارا دین ادب وچ ہے، جے ادب نہیں تے کچھ بھی نہیں۔ جدو اپنے اندر اکڑ آ جاوے میں بڑی شے ہاں، میں آ کام کیوں کراں، میں آ کام کیوں کراں، حضرت گرامی اس ویلے ککھ نہیں رہندا کیونکہ شیطان آکڑیا سی تے سارا کچھ ختم ہو گیا۔ حضرت گرامی قیامت تک لڑ بھی کرا دیتا گیا تے صدیق سونے نبی دا ادب کیتا تے اج بھی لوگ صدیق نوں مارے سبحان اللہ۔ اس واسطے ادب اللہ تعالی سارے نوں نصیب عطا فرمائے، وہ رب الجلال سن محمد دی توفیق عطا فرمائے۔